فرمایا میں تے کرتوت نہیں ویکھنے سونیا میں تے تیری صورت ویکھنی ہے سونیا میں تے تیرے ہوں دے عذاب نازل نہیں کرنا اور میں نے سچی دسیو وہ جیڑا نبی دشمنہ نو نہیں مرن دیندہ غلامہ نو کدو سڑن دے لگا وہ غلامہ نو کو سڑن دے گا وہ تو دشمنہ نو نہیں مرن دیندہ ایسا رحمت للعالمین میرا نبی گرامی قدر حضرات ایسا دی محفل آخر تے جڑا بندہ آوے انہوں بیٹھن دی جگہ کتے ملنی ہے او آخر تے یہ دا مطلب ہے جڑا آخر تے آوے وہ آخر تے بیٹھ دے پھر وہ دی رحمت تو صدقے نہ جاواں آئے ایسی ساریاں امتہ تو آخر ویچاں تے جنت چساں ساریاں تو پہلے جانا ہے وے ہو دیاں رحمتاں وہ جدر جاندہ رحمتاں دے چھٹے مار دے جاتا ہے میں نے جب پڑھیا کرنا رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آنو آن کے تو وسایا اجڑے آنو آن کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آنو آن کے تو وسایا اجڑے آنو آن کے لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم تو وسایا اجڑے آنو آن کے قد جاکم من اللہ نور تو وسایا اجڑے آنو آن کے قد جاکم برہان من ربکم تو وسایا اجڑے آنو آن کے وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا تو وسایا اجڑے آنو آن کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آنو آن کے آقا تو وسایا اجڑے آنو آن کے اور جڑیاں دیاں زندہ ہی دفن ہو جاندی ہیں سب وہ کہن دیا نہیں ہون گیا کہ تو وسایا اجڑے آنو آن کے اور جڑیاں ماما گلی گلیاں پیا رول دیا سب ایک دن میرے نبی عمرہ کرن مدینہ تو مکہ آئے امام بخاری نے لکھیا کافر کہہ لگے محمد اسا تینو مکہ نہیں ہون دینا داخلہ منع توڑا نبی پاک نے مولا علی نو بھیجا کہ ذرا انہوں سمجھاؤ مولا علی گئے تے مذاکرات کیتے تے کافر کہہ لگے چلو 3 دن مکے رہ لو 3 دن دے بعد چلے جاؤ نبی پاک 3 دن مکے رہے عمرہ کیتا حضور واپس مدینے والٹورے تے کہ چھوٹی جی بچی آکے میرے نبی نو جبھا مار لیا بچی رو کے کہنے یا رسول اللہ میں نو مدینے لیا جو میرا مکے کوئی بھی نہیں نبی کریم نے بچی نال غور نال ویکھیا تے حضور تڑپ گئے کیونکہ بچی کوئی بیگانی نہیں نبی کریم دے چچا جان حضور سید الشہداء
اسد اللہ و اسد رسول ہی حضرت سیدنا امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ سرکار بچی نہ پیار کر کے بڑی دیر چاچے نو یاد کر کے روندے رہے. حضور نے فرمایا بچی میں تینوں مدینے تے لے جاواں، پر حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا؟ مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کی یا رسول اللہ میں پالاں گا. حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی یا رسول اللہ تہاڈے چاچے دی بیٹی ہے، میرے بھی چاچے دی بیٹی ہے. مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے. عرض کی یا رسول اللہ بچی منو دے دے نو میں پالاں گا. فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی اس بچی نہ میرے دو رشتے نے. ایک رشتہ ہے کہ میرے چاچے دی بیٹی ہے، دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے. نبی کریم دے صحابی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھلو گئے. عرض کی یا رسول اللہ بچی منو دے دیو انو میں پالاں گا. حضور نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی سونا حضرت امیر حمزہ تے میں بچپن دے بیلی سا، تُساں بھی جدو صحابہ نو بھائی بھائی بنایا تے امیر حمزہ نو میرا بھائی بنایا. اے میرے بھائی دی بیٹی ہے، میری بتیجی لگ دی، منو دے دیو میں پال لوں گا. نبی کریم نے فرمایا بیٹی حضرت عقیل نو دے دیو، کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہے. او قصور دے رہن والے پتہ لگ گیا، کملی والے نہیں سننا آئے تے بچی پیدا ہو دی تے ایک چودھری اٹھ کے کہندا اے منو دے دیو، انہوں میں بڑے دردناک طریقے نہ مارا گا. دوسرا اٹھ کے کہندا منو دے دیو، انہوں میں دفن کر کے انہوں میں مارا گا. تیسرا اٹھ کے کہندا نہیں منو دیو میں مارا گا. تیرے آن تو صدقے جاواں ہن اٹھ کے کہندے نے منو دے دیو میں پالاں گا. او کہندا میں پالاں گا، او کہندا میں پالاں گا. تو وسایا اجڑیاں نو آن کے، کملی والے تو وسایا اجڑیاں نو آن کے. کملی والے نہیں آئے تے دھیاں دی تے قدر ہی کوئی نہیں، ماں دی تے قدر ہی کوئی نہیں. حضور آئے تے سارا جگ بس پیا. میرے آقا علیہ السلام نے رشتے آن دی قدر دس دیتی. گرامی قدر حضرات، اپنوں نے تو رحمت جان لیا، اغیار نے بھی تجھے مان لیا. میرے آقا نے ساری زندگی میں کسی ایک کا دل بھی دکھایا نہیں. پوری زندگی ایک بندے دا دل بھی میرے آقا نہیں دکھایا. او دی رحمت سناواں او مائی دی گل، او جڑی مکے دی گلی سویر دی گٹھڑی ڈا کے بیٹھی ہے تے جیڑا گزردا تے مائی کہندی وے پتر اے گٹھڑی چکا میں. او مکے دیاں اجڑ تے جاہل قوم جیڑا گزردا نا مائی ور گھوری پا کے ویکھ کے گزر جاندا ہے تے مائی شامل کوسری تے مائی آکھے کتنے بہڑے ہو بیو صبح دی مینوں کسے گٹھڑی میں نہیں چکائی. اچانک شام دا ویلا تے مائی نے ویکھیا او سامنے گلی دا موڑ ایک سونے جے مڑیا تے مائی دی نگاہ جدو سونے مکھ تے پئی نا تے مائی دے لبا چوں دھکے نال نکلیا تے کہندی وے سونیا جنوں لگدا بولے وے پھر بولیا جے وے ہاتھ چاہ کے وے اللہ کرے اج خواب چ کملی والے آؤں تے راتی تو ویکھ کے آکھیں وے سونیا. علامہ صاحب قبلہ مائی میرے آقا تے چہرے انور بل ویکھ کے کہن لگی وے سونیا میرے نبی قریب آئے نا تے کہن لگی آ گٹھڑی چکایو. اس طرح کر کے نا میرے نبی نے گٹھڑی اٹھا کے نا تے مائی دے سر تے نہیں اپنے سر اقدس تے رکھ کے فرمایا مجید دسو کتنے جانا ہے. اور جڑا رکشے چ یا بس چ بیٹھے ہیں کسی مائی وڈیری تے بابے نو جگہ نہ دے انہوں میری گل دی کی سمجھ آنی وے میں کی کہہ رہا کملی والے گٹھڑی اپنے سر تے اٹھائی تے حضور فرماندے نے اماں جی کتنے جانا ہے. مائی تے صدقے تے واری ہوئی جاوے تے آکھے نہیں تسی میں نو دے دیو جی میں لے جاؤں گی جی بس میں نو چکا دیو. مسکرا کے فرمایا اماں جی اساں کدے راج نہیں چھڑیا، اسی توڑ چھڑ کے ہونے ہیں. تھوڑا جا لئیے بل جاؤ نا تے رستے چیک آندہ علاقہ کروڑ. ادھر ایک اللہ دے ولی گزرے نے حضرت غلام حسن نقشبندی المعروف پیر سواگ رحمت اللہ علیہ. آپ دے کولو ایک برات گزری ہندوان دی تو انہاں کیا بابا جیسی راہ پھول گئے ہیں سانو راہ بکھایا جے. فرمایا کتھے جانا کہہ لگے کروڑ جانا ہے. تے پیر سواگ رحمت اللہ علیہ فرمان لگے کروڑ جانا ہے کہ توڑ چھاڑا وہاں. انہاں کیا بابا جی توڑ ہی چھاڑا ہو.
بابا جی نے فرما اکھیاں بند کرو. انہاں آکھے بڑا عجیب بابا اکھیاں بند کر کے راہ وکھاندا ہے. انہاں اکھیاں بند کیتیاں تے بابے نے ایک الا اللہ دی ضرب لگا کے فرما اکھیاں کھولو. انہاں اکھیاں کھولیاں تے سامنے کملی والے دا مدینہ پہ نظری آوے. کہنے لگے بابا جی اساں ایتھے تے نہیں سی جانا. فرمایا میں بس انہاں نوں ہی جاننا. اوے اودے تے غلام توڑ چھڑ کے اوندے نے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولو. لنگر تے ہر سال ہوندا ہی ہے. تھوڑا گھروں بھی کھا کے آیا کرو ہے بندہ سبحان اللہ کہہ جو کھاؤ تو. تے جدی امی نے دس کے بھیجیا ہے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ. میں قصور شہر چکا دے مایوس نہیں گیا سبحان اللہ والو. لہذا میں 25 نوجے پھر ہونا سبحان اللہ جوڑ کے رکھیا جو اس دن واسطے. 3 جنوری نو بھی ہونا انشاءاللہ والعزیز. گرامی قدر حضرات میرے آقا علیہ السلام نے مائی دی گٹھڑی چکی تے حضور ہن اگے اگے تے مائی میرے نبی دی ٹور ویکھ دی پیچھے پیچھے. کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے. چال کے جدرو ٹردا جاوے چانا نہیں کردا. رستے چ مٹیاں مٹیاں گلاں شروع ہویاں تے نبی کریم نے فرمایا اما جی کتھے چلے ہو. تے مائی تے انج جی میں کدے کسے پوچھے ہی نہیں. اج حضور نے پوچھا تے مائی دا دل کرے ساری سنا دیواں. تسا کدے ویکھیا کو مائی بابے ہوندے نے جڑے وڈیرے جے انہاں نوں کوئی گل پوچھیے نا تے اور گل لمبی کر دیندے نے. چلو کسے پوچھ لیا تے ہن گلاں کر لیے دے نال. انج نا ایک دن نبی پاک صحابہ چ بیٹھے تے ایک مائی وڈیری جدا پاگل دماغی توازن بگڑ گیا. وہ مسجد نبی دے دروازے کھلو کے نا انج کملی والے نوں اشارے پہ کرے. نبی کریم صحابہ بیٹھے بڑے بڑے جیہ صحابہ بیٹھے بڑا اہم میٹنگ ہو رہی تے مائی میرے نبی اٹھ کے چلے گئے. مائی نے نا اس طرح حضور دا ہاتھ پکڑ لیا. کہہ لگی محمد ذرا میری گل سنے آجے. مائی نا حضور نوں لے کے مدینے دی گلیاں چ پھر دی رہی تے گلاں سنائی جائے سنائی جائے سنائی جائے. نہ مائی ہاتھ چھڑاوے چھڑے نہ حضور چھڑا رہے. روایات چاندہ کو نبی پاک نہ جدو مسافہ کردہ سی نا جب تک حضور دا ہاتھ او نہیں سی چھوڑ دیندہ حضور نہیں سن چھوڑا دے. او دی وجہ پتہ کی سی